ایہنوں ہلا تاں لو خصما۔ اوہو، وی چیڑ بنانی آ۔ آہو، تے فیر تاں وی ہلا تاں سہی ایہنوں۔ نہ، ہلانی تاں ہے ای نہیں۔ اچھا، چلو۔ گوٹھے نال، گوٹھے نال، ہاں، داب دے گوٹھے دی، داب دے۔ گوٹھے دی داب دے۔ لے، ہن بھارا ہویا جندرا۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ گوٹھے دی داب دے، گوٹھے دی داب دے۔ ٹر پیا، ٹر پیا کم۔ گوٹھے دی داب دے۔ بہت سوہنی سیویں بنی۔ موٹیاں وی تے۔ ماشاءاللہ، آ جاؤ، ماشاءاللہ۔ آ جاؤ۔ نہیں، نہیں، ایویں توڑ لینے۔ توڑن لگ گئے، ول آ گیا۔ پہلے دو لے، بہت سوہنا کم ہویا۔ بہت سوہنی، ہیٹھاں وی لڑ آ۔ جیہڑا ڈگو گی اوہدے توں چک لاں گے۔ ہاں، اوہدے توں چک لاں گے۔ السلام علیکم۔ سیانے کہندے آ وی ہولا بھنیا منہ کالا ہووے نا، تے اوہ منہ کالا نہیں ہوندا، وی اوہ بدنامی نہیں۔ اک منہ ہوندا نا کالا کر کے، وی اوہ بدنامی ہوندی، وی ہولا بھنیا منہ کالا ہووے، اوہ منہ کالا نہیں ہوندا۔ جیہڑا آپ دا کم کیتیاں نا، اوہ عزت نہیں گھٹدی، بلکہ اوہ بہتا چنگا۔ سیانے کہندے کم اپنا، سوبھا لوکاں دی۔ اج ساڈے نال بندے اوہ بیٹھے آ آکڑ کے دو جنے، تے اج میں تے بابا شوقی پھسے آں۔ جھوکے تے میں آپ آ گیا۔ میں بابے نوں کہیا وی اودھرلا تجربہ میرے کول ہے نہیں، تے میں جھوکے تے آنا تے توں اودھر ہو۔ او عامر، منٹ کو توں جھوکے تے آئیں، میں اوہناں نال گل کراواں۔ اک جی اسیں اج اودھر تسیں دیکھیا، اسیں گئے سی نا لوہار کول، تے اوتھوں اسیں اک شے لے کے آندی بابے لوہار توں۔ لائیں، جھٹ کو لائیں، 2 منٹ نہ آیا۔ ہاں بئی، تسیں کیوں نہیں آندے ایدھر، پت ول کیوں نہیں آندے؟ اوہو، پت یار، سانوں تاں پتا ای نہیں لگیا۔ ساڈے جی پردیسی پتر بیٹھے جی، تنویر صاحب جی سعودی عرب توں آئے سانوں ملن واسطے، اچیچا ٹائم کڈھ کے آئے جی۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ تنویر صاحب جیوندے رہو۔ دیکھدے ہوندے ساڈی فلماں اوتھے؟ جی، لازمی، تہاڈی تے ضرور دیکھی دی۔ پنڈ چیتے آندا جی؟ بہت زیادہ آندا۔ بس ایہی گل۔ یاداں تازہ ہو جاندیاں بڑی دیکھ کے۔ تنویر صاحب نال تہاڈی گل کرانے آں تے تسیں آکڑے بیٹھے آ دوویں جنے، تسیں پت تے کیوں نہیں آندے؟ میں تے شوقی۔ مہمان آئے سی، تنویر صاحب آئے سی، ذرا 2 منٹ تنویر صاحب نوں بیٹھے سی، اوہناں کول گپ شپ لا رہے سی۔ ایہہ گل ایہنوں ہن چیتے آئی۔ اوہ تنویر صاحب نال گپ شپ لا رہے سیگے تے اسیں یار، تسیں وی آواز نہیں ماری سانوں تے اسیں تہانوں دیکھیا نہیں۔ آواز نہیں جی، سویر دا میں لگا کلا، ٹھیک آ، ماما حقے تے بیٹھا، ایہہ اُرے بیٹھیا۔ السلام علیکم۔ سیانے کہندے وی جیہدا سُر مٹھا، اوہدی سرداری مٹھی۔ اسیں مٹھیاں مٹھیاں گلاں کر کے، مٹھیاں شیواں بنا کے تے اوہ راضی کر لیا۔ جی میں تہانوں اگے دسیا سی نا وی آکڑے بیٹھے آ، ہن من گئے آ ایہہ گلاں باتاں نوں۔ تے اوہ تہاڈے نال گل وی کرانے آں۔ تے اسیں نا تہانوں دسیا سی وی جیہڑے لوہار کول گئے آ نا، اوتھوں اسیں جندرا لے کے آئے آں۔ آہ جندرا، ایہہ اوہ بابے نے ہتھ نال بنایا۔ آہ جندرا ایداں۔ اور جیہڑی تہانوں ساری گل ایہدی سنائی سی وی وچ جیہڑا ایہدے ورما نا، اوہ وی اوہنے ہتھ نال بنایا۔ ایہدا گھمدا آہ ورما، ایہہ وی ہتھ نال بنیا۔ تے اوہدے نال اسیں لگے آں سیویاں وٹن، وی اج سیویاں وٹ دینے آں، نالے ساڈا پت والا کم ہو رہیا، اودھر پت نکل رہی اے۔ تے نالے اسیں، ماما، توں اودھر سیویاں وٹاں گے۔ ہاں، ایہنوں توں بنھ چاچا، بوٹے بنھ ایہنوں۔ اچھا، توں مینوں ایہہ دس بئی سیوی جیہڑی آ، ایہہ جندرے والی ٹھیک ہوندی آ، جیہڑی اوہدے نال وٹدے سی، پوٹیاں نال وٹدے سی، اوہ چنگی؟ جندرے والی وی ٹھیک آ، پوٹے والی وی ٹھیک آ۔ جندرے والی تھوڑی جیہی موٹی ہووے نا سیوی، پر دُدھ پی لیندی آ۔ دُدھ پی لیندی؟ ہاں۔ اچھا۔ اوہ ذائقے دار بن جاندی، جیہڑی آ بازار دی آ، اوہ نہیں اتنا بندی ذائقے دار۔ اج اسیں آٹا گنھ کے رکھ لیا، ایہدیاں پیڑیاں بنا لاں گے، فیر اوہ گالا لاواں گے جداں پٹھیاں دا لائی دا نا، ایداں۔ اچھا، اوہ جیہڑی آ، اوہ دُدھ پی لیندی آ؟ ایہہ جیہڑی سیوی اے نا ہتھ دی وٹی ہوئی، ہاں، ہاں۔ جندرے نال، ایہہ صحیح بندی اے۔ ایہہ صحیح بندی؟ ہاں، ایہہ ذائقے دار بندی اے۔ اچھا، آپاں نا ایتھے اسیں ابال کے نا سیویاں تے اُتے شکر پا کے، گھیو پا کے کھا لینے آں کداں۔ بعضی تھاں تے سنیا بئی ایہدا کہندے وچ لون مرچ پا کے کھاندے۔ لون مرچ وی پیندی اے، پے جاندی۔ ہاں، چاولاں تاں۔ اوہ اصل دے وچ جی پکدی؟ اوہ جیہڑی پوٹے نال بنی ہوئی ہووے نا، اوہ بڑی بہترین بندی اے۔ اوہ تاں چاولاں طرح ای ہوندے نیں، چھوٹے چھوٹے بندے آ۔ ہاں، اوہ چاول ای بندے آ اوہ۔ زاہد بیٹھا جی، ایہہ وی امبالے دا نا، تے عثمان صاحب وی امبالے دے آ، تے اوہناں نے نال ای سر ہلایا وی اوہ لون والیاں پکدیاں، امبالے چ پکدیاں۔ ہاں، اوتھوں آئیاں۔ نہیں، نہیں، ایتھے وی کھادیاں۔ ایتھے وی کھادیاں۔ وی اوہ بزرگ جیہڑے آئے سی نا، اوہ پکاندے سی لون والی۔ جیویں نمکین چاول ہوندے نیں، اوسے طرح۔ دوپہر نوں کوئی سواد دیندیاں۔ بہت سواد دیندیاں، گھے پا کے دیسی۔ ہائے ہائے۔ اوہ اسیں کھاواں گے، پکاواں گے۔ اوہ پکاواں گے، اوہ اک واری کڈھ لئیے۔ چاچا بوٹا اج کھپیا ہویا اودھر، اپنا کماد سٹیا ایہنے اج میلے وچ، اودھر دا کھپیا ہویا۔ اسیں ایہنوں بہتا بلا نہیں رہے وی گل نہ پے جے۔ اک واری کم لے لئیے ایہدے توں تے فیر گل کراں گے۔ چاچے بوٹے دی روٹی دا پتا کر۔ اوہ روٹی نوں کھرن لگیا، سیال دے دن آ، کی ہو گیا؟ نہیں یار۔ 20 واری تاں اوہنے چاہ پی لئی آ۔ نہیں، پکوا اسیں وی نہیں رہے، اسیں وی صرف آنی جانی کر رہے آں۔ فیر ٹھیک آ۔ راجی اوہدے کناں چ آواز پیندی رہوے وی روٹی آ رہی آ۔ فیر ٹھیک آ، ایویں فیر ٹھیک آ۔ اوہ کھرن لگیا روٹی نوں۔ ہاں۔ کمے لگیا رہوے اوہ۔ نہیں، اوہ اج کتے گھرے نہیں گیا، اوتھے مل دے وچ گیا۔ نا وی اگے کیہڑا گھر جاندا اوہ؟ بھکھا اے۔ اگے وی بیلنے دے ای دھکے کھاندا۔ نہیں نہیں، اوہ مگر روٹی تاں آ جاندی اے نا۔ ہاں۔ ایہہ تاں سچیاں گلاں ہو رہیاں۔ اوہ زاہد صاحب، تہانوں کھواواں گے انشاءاللہ۔ گھے والیاں وی کھواواں گے تے لون مرچ والیاں وی کھواواں گے۔ بابا آئیں آ، لے بابا ساڈے۔ ایدھر نہیں، چڑھا ایہنوں ایداں۔ نکے ہوندے چور پولیس نہیں۔ فیر ایہنوں بنھو۔ کی ہو گیا؟ بنھ لین دے، بنھ لین دے۔ آؤنا پیا اوتھوں۔ او شونکی، بنھ لین دے، توں نہ چھیڑ۔ اچھا، بنھ لین دے، کھڑ جا۔ ہتھ تے نہ بول۔ کھڑ جا، نہیں میں بولدا ہتھ تے۔ ایہنوں تھلے دیو۔ ہتھ تے نہ بول۔ نہیں بولدا جی۔ لو جی، ہتھ تے نہیں بولدے۔ ہور دسو۔ اچھا، کی کیتا؟ ایہہ کیتا جی دوین دے، وی اودھروں کف پے گیا، وزن پے گیا۔ جدوں تسیں ایتھے بیٹھنا، ایدھروں لگنی اے ایہدے وچ۔ پواند وچ لے، دوین وچ لے۔ ہاں جی۔ اچھا۔ کنٹرول۔ بابا، توں وی پرانا بندہ۔ ہاں جی۔ وی اک پوٹیاں نال بیبیاں ایداں وٹدیاں سی سیویاں۔ نہیں جی، اوہ نہیں دیکھیاں، ایہدے نال ای وٹیندی اے سیویاں۔ دیکھیاں کیوں نہیں یار، ہر گھر چ۔ ہر گھر چ وٹیندیاں اوہ۔ جی، پوٹے نال دیکھی۔ اوہ بازار چ وی لبھ جاندیاں۔ ساتھوں اوہ کراؤ۔ ایہہ وٹیندی۔ اگے ساڈے کول پروہنے بیٹھے سی سیالکوٹ۔ اوہ بازار چ وی لبھ جاندیاں۔ ہیں؟ اوہ سیالکوٹ توں ساڈے پروہنے بیٹھے سی ایتھے تے اودوں دس رہے، کہہ رہے ساڈیاں بیبیاں ہلے وی پوٹے نال اوہ وٹ لیندیاں ہونیاں، وٹ لیندیاں ہونیاں۔ بیٹھیاں بیٹھیاں ایداں ہتھ۔ اوہ ایتھے وی وٹدیاں۔ جداں تسبیح نہیں کری دی۔ ایتھے وی وٹدیاں۔ وٹ لیندیاں ہونیاں جی اوہ۔ تے اوہ تہانوں وٹ کے دکھا دے تھوڑیاں جیہیاں پوٹے نال وی۔ ہاں، عاشق علی توں دکھا بئی۔ دکھا دینے۔ آ جا، اوہ بندہ دکھاؤگا۔ اوہ تاں بڑا ٹائم لگدا ہونا۔ نہیں، اوہ ٹائم لگدا، اوہ ویہلیاں بیٹھیاں بیبیاں جیویں چرخہ کتدیاں سی، اوہ پوٹیاں نال وٹی جاندیاں سیگیاں تے اوہ پوٹیاں نال وٹی جاندیاں سی۔ آ لے لے۔ آہ کوئی فیر ہو گئیاں، کوئی دوفر ہو گئیاں، آفر ہو گئیاں کھان واسطے۔ اچھا چلو، پت کونج لا، فیر سانوں پوٹیاں نال وٹ کے دکھائیں۔ آہ جہاز وٹوگا۔ جہاز وٹ جاندا۔ چلو۔ اچھا، سیویاں پکدیاں کیویں کیویں؟ چل ایہی پکدیاں ایداں جی، ایہہ ابالنیاں پین گیاں۔ ایہناں نوں بھننا پؤگا، ایتھے سکا کے بھناؤنیاں بھٹھی تے پین گیاں۔ اچھا۔ بھٹھی والی بھن کے دؤگی، اوہ گئیاں پک۔ اچھا۔ فیر آ کے آپاں نے ابالنیاں۔ ہاں، ہاں۔ ابال کے ایہناں نوں ٹھنڈے پانی دا چھٹا لاؤنا۔ آہ کوٹی لا دے۔ ہاں، ہاں۔ تے اس توں بعد انشاءاللہ ایہنوں تھالیاں چ پاؤ تے پا کے اتے شکر پاؤ، بورا پاؤ، جو مرضی پاؤ، گھیو دیسی اتے برورو تے کھاؤ۔ اوہ ہن میدے تے پا لئیے وی اگر نہیں جی، ہاں جی، کر لو، تہانوں دسیا نا میرا طریقہ اے۔ تہانوں دسیا۔ ہاں جی۔ اوہ کڈھ کے سیویاں سکاواں گے۔ ہاں جی۔ سکا کے فیر پاواں گے۔ پاواں گے، ہاں جی، ہاں جی۔ توں جھوکا بند کرتا، پت آ گئی؟ نہیں، جھوکا پت آ گئی جی۔ اوہ ہن کاریگر لاہن والے چلے گئے۔ اچھا، چلو۔ تے میرے حساب وچ تہاڈا آٹا نرم آ جی، ایہنوں سخت کرو۔ ہاں جی۔ آٹا کداں نرم؟ ہاں جی، نرم اے جی، بہتا نرم اے۔ او نہیں یار، دیکھ تاں سہی۔ نہیں جی، نرم۔ ہاں جی، ہاں جی، نرم اے۔ ہاں جی۔ اینیاں کسے شاید ایہدے پلیٹ چ وٹ کے دکھانے۔ ہاں جی۔ آٹا تسیں تھوڑا جیہا پکا رکھنا سی نا۔ او سکھ برورا، انگلی تاں توں لاندا نہیں، میں میں دیکھ لیا جی، مینوں دوروں ای دسدا پیا۔ لے دس، پلاسٹک تاں۔ ہیں؟ بہت سوہنا بنیا۔ چلو، سوہنا بنیا ہویا، اللہ خیر کروگا۔ ایتھوں آ گیا، ہاں۔ اچھا، ایہدا ہن کی گل آ چاچا؟ اوہ تاں جد گالا لگوگا فیر ای گھموگا نا چاچا۔ چاچا، جد گالا لگوگا نا، اودوں گھموگا۔ اوئے، اٹاں تاں دے، اک اک اٹ تاں دے دے ہیٹھ، پاویاں دے ہیٹھ اٹ دے، اچیاں لمیاں بناواں گے۔ اٹاں دو دو دے اٹاں۔ ہاں، اٹاں وی دو دو دے، اٹاں لیاؤ۔ ہاں۔ اینی کو تاں تھلے آیا کرنی اوہ۔ ہاں، ہاں۔ سوہنی تاں لگے۔ توں تاں ٹھیک۔ اک ہور لیا۔ اک اٹ ہور لیا۔ ایدھر وی دے۔ کل اسیں چولاں دے اتے بنایا دوآ گھے پایا تے توں ہے ای نہیں سی۔ ہاں جی، اوہ پھوکے چول والے ہونے آ نا جی۔ ہاں، ہاں۔ اوہ ٹھیک آ، اوہ ٹھیک کریا تسیں۔ اچھا۔ اوہ بہت بہترین کم کریا اوہ تے اک اوہ وی ہور ہے، ٹھیک آ۔ توں فیر اج ستھن تے ستھن چڑھائی؟ نہیں جی، ہاں، ہاں، ہاں۔ میں لاہ لینا جی۔ ہن میں ویہلا۔ فیر اوہ پراں جا کے لاہ نا، ہے تاں ہیٹھاں ستھن آ، پر فیر وی اوہ ماڑا لگدا۔ ایہدے رشتے دار دا ٹیلی فون آیا۔ بابا شونکی، تیرے رشتے دار دا ٹیلی فون آیا۔ اکھے بابا، اکھے نہاتا دھوتا نہیں ہوندا۔ اوہ میں کہیا وی اوہنے اتے ستھن تے ستھن چڑھائی ہوندی، نہاتا دھوتا ہوندا۔ آہ دکھائیں اک واری، آہ دیکھ۔ ایہہ لے نواں نرویا۔ توں پٹھے پاسے آ، ایدھروں سورج نوں ایدھر۔ ہاں جی، مینوں کی کہندے او؟ آہ دیکھ لے، آہ چمک رہیا۔ آہ دکھا دے، اینوں منہ کر کے ہتھ لا دے۔ چل، نہاتا دھوتا۔ ہاں، اودھروں جا کے کر۔ یار، اینا نہیں لائی دا ہوندا ایتھے یار۔ چاچے بوٹے تے۔ چاچا بوٹا بول نہیں رہیا، روٹی نہیں کھائی ہوئی۔ پانی تے پانی پی جا رہیا، میں تاں پانی۔ آہ ایہدے چ رو پیا، ایہدے چ جگ چ۔ نہیں یار، رو نہیں پینا ہن یار ہن۔ پانی تے پانی چڑھائی یار اج تاں۔ میری گل سن نا۔ روٹی دا کہیا، منڈا لے کے آندا۔ توں مینوں دس وی تیرے کول ٹیلی فون آ، ایہدا کی کرنا؟ ایہنوں ٹیلی فون نوں چٹنا وی جد توں مینوں صرف ٹیلی فون کر دے وی یار میں اوتھے مل پھس گیا، وی میرے مگر پہنچ۔ روٹی پھڑا لیندے بندے۔ روٹی نوں چھڈ، میں ایہنوں اوتھوں انج ای گھلا دینا سی۔ ایتھوں میں منڈا گھلا دینا سی، میں آپ چلیا جانا سی۔ تینوں کہنا سی توں آ جا۔ اوہ سیانے کہندے سی وی اسمان توں ڈگی تے کھجور چ پھس گئی۔ آندیاں نوں تسیں وی تاں کم تے کہندا پھڑدا ہویا، مشین بند ہوئے، مشین بند ہوئے، آٹا، اوہ تسیں کیہڑا آندیاں نوں کوئی پھلکا رکھیا سی وی آندیاں تسیں مینوں دیو کہ میں کچھ کھا کے تے۔ اوہنے کھا لیا۔ اوہ تاں سویر دا نا اج۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ لیا، لیا۔ لے چاچے، بوٹے دی روٹی آ گئی۔ آ یار، بھانڈے تاں چک لو، دکھانے آں لوکاں نوں وی اسیں چاہ پلائی۔ چک لیا کرو، اوسے ٹائم چک لیا کرو۔ آہ وی چک لے۔ لے، رو دے نال نا روٹی کھا۔ لے، شورا وی دیکھ توں کیسا، جیویں ڈکا کھڑا ہوندا، شورا وی ایسا گاڑھا۔ شورا وی گاڑھا یار۔ مکھنی پا لا وچ۔ پاؤنے آں۔ کہندے رٹھے منا چھڈے۔ ہاں، رٹھے منا چھڈے۔ چلو چاچا، اک وار روٹی کھا لوے۔ میں ہن دو برکیاں لا لواں۔ اوہ دیکھ، لائی جا رہیا ہور۔ چوکا بند کر۔ آ گئی جی بھت؟ آ گئی جی۔ اچھا، تے جیہڑیاں اوہ راب دیاں سیگیاں، سویرے دو پتاں دیاں اسیں راب دیاں کڈھیاں۔ جیہڑی راب دیسی کھنڈ چوں بچی سی نا، اوہ شیرا، اوہ کیویں دا نکلیا جی گڑ؟ بڑا بہترین بنیا۔ اوہنوں کی سددے آ؟ دوک؟ ہاں، دوبارے دا۔ اوہنوں دوک وی سددے آ؟ رکھ کاٹ وی اوہنوں کہندے آ، دبک وی کہندے آ، اوہنوں شیرے دا وی کہندے آ۔ ہاں، اوہنوں تن ناں دسے جی بابے شونکی نے، دبک دا گڑ، شیرے دا گڑ تے رس کاٹ۔ او یار نہ لا۔ اوہ چوکا تاں بند کر دے یار، اوہ لال سوئی ہو گئی، اوہ سیکا لگ گیا۔ ہیں؟ کیہنوں؟ ایہنوں؟ ہیں؟ اوئے، اک نا گھروں پرانت لے کے آ، تھوڑا جیہا دیسی گھے لے کے آ، اینی کو پرانت چ تہانوں ٹکیاں بنا کے دینا۔ تے اوہ تل وی لے کے توں، ہیں؟ تیل نہیں، تل، تل۔ توں بی بی ولوں تل لے کے آ اینے۔ جیہڑی ایہدی خوشبو آ رہی آ، اوہ کیویں ساہ مٹھے کر رہی۔ ہاں۔ منڈیا، دکھا وی کی کیتا توں، اُراں لیا کے دکھا، مامے نوں دکھانے آں نا وی ایہہ صحیح آ کہ۔ کون کہندا؟ اچھا، آہ دکھا دیو، کیمرے چ دکھا دیو۔ ہاں جی، آہ ایداں بندیاں جی، آہ جیہڑیاں پوٹیاں نال بندیاں۔ آہ ٹھیک ہے صاحب؟ ہاں، ایہہ ٹھیک آ، ایہہ صحیح آ۔ ہاں، ایداں بندیاں۔ اگے آہ بنائیاں سی، ایہہ ٹھیک نہیں، آہ ماما کہندا ٹھیک آ۔ ایہہ لمیاں کیویں بنن گیاں فیر؟ بس۔ لمیاں کیوں بنانیاں؟ ایداں ای سکا کے چولاں طرح دا پکا لینیاں۔ چولاں طرح پک جانی۔ ایداں پوٹیاں دے آ، ایداں۔ نال بیبیاں طرح گلاں وی کرن۔ ہاں۔ میں کراں؟ جیہڑیاں لمبیاں ہور ہوندیاں اوہ؟ اوہ تاں اوہ جندرے چ نکلدیاں نا۔ ایہہ بیبیاں پوٹے چ کڈھدیاں سی۔ مشین چ بندیاں۔ ہاں، جدوں مشین نہیں سی نا۔ ایہناں نوں زیادہ تر نا لون مرچاں والی بناؤندے آ۔ ایہہ لون مرچاں والیاں۔ اچھا، نمکین۔ ایڈے ایڈے لمے چول جیہے بن جاندے آ، اوہ لون مرچ پا کے تے اوہ پک جاندے۔ ایہنوں فیر رنگ وی دیو، وچ رنگ برنگیاں کریو ایہہ۔ نال نال بیبیاں ایہہ کہی جاندیاں، ہیلو، ہم جب ان کے بیاہ میں گئے نا، من 7000 دیا، میں آئے 2000 متھے میں مار کے چلے گئے۔ ہاں۔ رنگ آٹے چ پاؤ جی ایہدے۔ پرانیاں باتاں۔ ہاں بھائی، دیکھ۔ بہت چڑھاتی۔ دیکھ۔ بہت چڑھاتی۔ نہیں یار، جمدی نہیں آ، گنے پرانے آ۔ گڑ ای بننا۔ گڑ ای بنانا۔ گنے کہی جاندے آ۔ گنے پرانے ہوئے ہوئے آ۔ پرانے کہی جاندے، پت پھلدی پئی آ۔ مہینہ ہو گیا۔ نہیں، ایہدی شکر نہ بنا لئیے؟ بن جوگی کی آ؟ شکر نہیں بننا۔ ہیں؟ میں کراں؟ نہیں، نہیں۔ جے بنانی آ، سویرے بناواں گے پہلی پاتی۔ شکر؟ رہن دے شکر نوں۔ ہلا، ہلا دیکھ۔ لے، تیل آ گیا جی۔ اج تہانوں ٹکیاں بنا کے دکھانے آں۔ چڑھی کھڑی۔ ٹکیاں گچک دیاں۔ کڈھیے؟ گچک ہوندی نا جیویں۔ پھلی ہوئی تاں ہے آ۔ ہاں، آ جا۔ چل بئی، ایس پاسے آ جا، ڈورا۔ آ گیا، ڈورے والا آ گیا۔ بسم اللہ جی، کڈھو جی۔ نہیں، پت بہت سوہنے وتر تے آ، لاہ لو بس، سیک کتے بہتا رکھیا، اگ تیز کرتی گلاں گلاں چ۔ لے۔ ہن جیہڑی، لیاؤ کاکا پانی۔ جیہڑی خوشبو آ نا جی ایس ٹائم آ رہی، اوہ میں تہانوں دس نہیں سکدا وی اوہ خوشبو کیویں انج من ٹھار رہی۔ ہاں۔ اوہ جیہڑی پرانت والی، اوہ ایتھوں پائے گا؟ اچھا۔ پرانت والی ایتھوں پا لینی۔ آ، ایتھوں پا، تھوڑا جیہا ہور راڑھ لاں گے ایہنوں۔ نہیں، آپے رڑھ جانی۔ اچھا، ٹھیک ہے۔ آخری پت جیہڑی آ نا، تیز ہوندا کم، تے بھکھیا ہویا کم۔ اج ماشاءاللہ جی اسیں چار پتاں کڈھ لئیاں۔ تن جی۔ ہیں؟ تن۔ راب دیاں دو تے اک راو دی۔ اوہ دی تیسری۔ تن کڈھیاں جی، چار نہیں کڈھیاں۔ دو راب دیاں تے اک راو دی۔ دبک۔ دبک۔ تے راب وی اوسے نوں کہندے آ بابا؟ ہاں جی۔ اوسے نوں راب کہندے آ۔ راب ہوندی آ کھری آ راب، ایتھے بندی آ راب۔ اوہ گڑ آ۔ اچھا۔ بس کر بئی، بس کر چھوٹے، پرانت لیا۔ اوہ پرانت یار لے آؤ ہن کی۔ توں چل مگر تاں جا اوہدے یار، اوہدا پتہ ای اے تینوں۔ ایتھے پئی سی، اوہ چک لو۔ ایہنوں گڈو، ایہنوں سنبھالو، پرلی نوں وی سنبھالو۔ چلو مار لمبا۔ مار۔ رنگ گوڑھا ہو گیا کہ کالی جیہی ہو گئی۔ او یار، ہن ہونی نہیں، اوہ ہتھیار ہی کول کوئی نہیں۔ لال ہو گئی، لال ہو گئی۔ لال ہی ہونا، ایہنوں کچھ نہیں ہوندا۔ لے۔ اودھر ہو، اودھر ہو، چھڈ دے۔ کوئی آ رہیا؟ چھڈ دے۔ چل اودھر۔ آہ دیکھو جی، ایداں نا ایہدی آہ بلبلے بننے چاہیدے آ۔ او یار، پراں نوں دیکھ، سامنے ہو۔ گرم آ۔ بابا شوقی، ایہدی جینڈ ماری دی آ، کیا کہندے آ؟ ایہدی آہ جیہڑا کر رہے گوڈی جی۔ ہاں۔ ایہدی گوڈی ہو رہی آ۔ نہیں، ایہنوں کیا وچ ایہدے ہوندی؟ جڈ؟ جڈ۔ جڈ مار رہے آں، جڈ مار رہے آں جی۔ اوتھے بہہ کے میرے ول نوں سٹ ایداں، تے حساب نال سٹیں، کتے میرے منہ تے آ پوے۔ ایہہ اگ آ نری۔ ہاں، ایداں۔ او میرا پت، ایداں سٹ، ہاں، ایداں، ایداں۔ مکی دا آٹا؟ مکی دا آٹا پیا ہونا۔ منگا لو۔ اچھا۔ او یار، اودھر لے جا۔ آہ ہلا توں بہہ کے۔ ہاں یار، ہلا۔ تے آہ ہتھ نہ ساڑ لیو، دھیان نال۔ بگی آپ آ یار، نیانے لگے آ، آپ آ۔ بس توں اکٹھا کر، اوہنوں کھلار رہیا۔ اوہ کھلار رہیا، ساڑ نہ۔ آہ دیکھو جی، اینا کو پا لیا گھیو وچ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، پاؤ۔ پاؤ جی، پاؤ۔ اوہ پانی دی بالٹی ہیگی؟ نا، مکی دا آٹا پا کے کی بننا سی؟ کروڑی۔ اک تھاں تے ڈیگ لینے آ توں ایداں برور اتے۔ اوئے نہیں، ایویں ڈگ جانے اک تھاں تے۔ ایہنوں گوڈو نا۔ ایہنوں گوڈو، سندھو صاحب، ایہنوں گوڈی کرو۔ اوہ نہیں گوڈنا، فیر گڑ بن جانا۔ نہیں، نہیں۔ ایہنوں ہلا تاں لو کھپما۔ اوہو، وی چیڑ بنانی آ۔ آہو، تے فیر تاں وی ہلا تاں سہی ایہنوں۔ نا، ہلانی تاں ہے ای نہیں۔ اچھا، چلو۔ لے وی پانی پاؤ ایہدے چ۔ ایہہ چ گھیو پا لاں ہور؟ بس کر ماما، فیر تل اونج کھا لینے۔ اک وار تھوڑا جیہا ایہنوں ہلا دے، ایویں۔ ہلا کے تھوڑا جیہا رلا دے۔ ماما، ہلا کے فیر فائدہ کوئی نہیں ہونا۔ ٹکی نہیں بننی۔ توں کیہڑا گڑ بنانا؟ نا، توں چھڈ دے اس گل نوں، ٹکی نہیں بننی۔ اج اسیں ٹکی واسطے بنایا، ایہنوں ایداں ای دھر دینے آں منجی تے۔ میرے لئی، میرے کول لگا سن آؤندا۔ ایدھر نوں آ، ایدھر نوں۔ بوٹے توں بچو اج۔ ایتھے۔ چاچے، بوٹے دی چاہ وی بنواؤ اوئے۔ وعلیکم السلام۔ بہہ میرا پت۔ گڑ کھا لا، گڑ کھا لا۔ بہہ۔ فیر کردے آں آپاں۔ دکھائیں اراں، آہ چیڑ دکھائیں۔ بلے اوئے بلے، آہ تاں نرا برود ای بن گیا بابا، دیکھیں۔ ہائے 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 ہائے، کیا چیڑ بنی ہوئی۔ میں کراں۔ ہیں؟ لال سوہی چیڑ۔ لے، ایہنے جا کے لہو بنانا۔ آٹا ای نہیں لیا تے فیر گھڑوڑی بناؤنا سی اوہدے وچ۔ انجم۔ ہاں۔ ایہدی ٹکی نہیں بننی۔ ہر شے پہلے رکھیا کرو موجود۔ ماما، گا فیر گڑ بن جانا، ہلائی دا نہیں فیر چیڑ نوں۔ ہاں جی۔ اچھا، چلو۔ نہیں، کل نوں پا لاں گے۔ کل نوں اسیں تہانوں گھڑوڑی بنا کے دکھاواں گے۔ اج دی معافی دے دیو۔ چلو، ٹھیک ہو گیا۔ ٹھیک، آ لے لا چیڑ۔ کھاؤن دے بھائی۔ تسیں کھاؤ۔ ہاں جی، ہاں جی، ٹھیک ہے۔ ہائے ہائے ہائے، کیا باتاں یار، کیا باتاں۔ عثمان صاحب، کھاؤ جی۔ واہ واہ۔ لیا کھوا تھوڑا ساریاں نوں تھوڑی تھوڑی۔ میں ایتھے اک واری بٹن دب لواں، فیر اسیں سیویاں وٹدے آں نا، فیر گل کردے آں۔ چاچا بوٹا وی اودھر رجھ گیا بابا۔ ہن سیانے بندے آئے ایتھے، نیانیاں نوں بہانا ای نہیں چاہیدا، ساڈی غلطی آ۔ ایتھے جیہڑا اسیں بہایا نا اوہناں نوں، اوہ ایداں کردیاں کردیاں اک دوجے تے گڑ سٹ دین تے بندہ اونج سڑ جاندا۔ ایتھے کم ای سیانیاں دا، نیانیاں دا کم ہے نہیں۔ آہ گڑ کڈھ لئیے تے فیر اسیں سیویاں وٹدے۔ دب لو بٹن چاہے۔ اچھا، جتھے سیویاں ٹنگنیاں، اوہ جگہ کیہڑی آ اپنی؟ سیویاں ماما، اوہدے بانس پا کے ٹنگیے؟ نہیں، نہیں، اوہ یار، منجے تے کپڑا وچھا کے اتے، جیویں جلیبی بناندی آ۔ ہاں، ہاں۔ میں ایہہ اس طرح کر کے گھیرا بنا کے اتے رکھ تی بس۔ جلیبی وال پا لو، ہاں۔ منجے تے رکھی جائیے؟ ہاں، منجے تے رکھی آ، کپڑے تے۔ کپڑا پا کے کپڑے اتے رکھی آؤ۔ منجے دے اتے رکھی آؤ۔ چلو، اس منجے تے بگی کر، بگی اوہنوں نا ایدھر رکھ لا پرانت نوں۔ ٹکی اجے ساڈی جمی نہیں ہے، اجے تھوڑا جیہا نرم آ۔ چھری پھیر لئیے ایہدے وچ؟ آہو، چھری پھیر لے ہن ایہہ۔ اوہ چھری تاں لیا دے۔ آہ پھیر لواں۔ ایہہ نئیں پھرنی چھری پھیر۔ پھرنی اے یار۔ نئیں، ہجے تاں اونج ای پولا پیا یار، ہجے تاں کچھ وی نئیں پھرنا۔ ہجے کچھ وی نہ کر۔ ہاں، ہجے کچھ وی نہ۔ مینوں پھڑا دے۔ ہٹدا نئیں۔ اوہنوں دے دے۔ چلو جی۔ اچھا، ہیٹھاں اسیں پرات رکھ لئی۔ ماما، آئیں اک منٹ ایدھر نوں۔ ایتھے نوں آئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لؤ جی لگے۔ ایہہ لڑ وچھا لئیے منجے تے ماما کہ ایداں ای؟ ہاں، ہاں، لڑ وچھاؤ۔ لڑ وچھاؤ بئی، لڑ وچھاؤ۔ کپڑا وچھاؤ، کپڑے دے اُتے فیر۔ جلیبی ول پائی جایو۔ ایہہ آٹا ای غلط گنھیا، سخت ہونا فیر۔ کی ہو گیا؟ آٹا نرم ہونا۔ میں اودوں دا ای سوچ رہیا سی وی ماما جی نے کوئی گل کیتی نئیں۔ ہاں، مامے نے نقص نئیں کڈھیا اجے تک، اسیں ایہی سوچ رہے سی۔ نئیں، نئیں، ہے ای نرم آ، ہن پتلے دیاں سیویاں کیویں وٹیاں جان گیاں؟ ایتھے آ نا، ایتھے آ، صفا رکھ دے۔ چاچے بوٹا نے روٹی کھا لئی آ، ہن مسئلہ نئیں ہے کوئی۔ ہن سخت ہو جوگا۔ ہن سخت وی ہو جوگا۔ ایتھے آ۔ وتر وی ہو جوگا۔ گالا لا۔ بابا شونقی، نگاہ رکھیں۔ گالا شونقی لاؤگا، میں نئیں لانا ہے۔ ہاں، تیری۔ اچھا۔ ہاں۔ ایتھے آ ماما۔ ایہہ بئی۔ بسم اللہ۔ لؤ جی، اسیں ہن لگے آں سیویاں کڈھن جی۔ نئیں بوٹے خاں، تھوڑا جیہا میدہ سٹیں تھوڑا جیہا تھلے۔ نہ، میدہ کاہدے واسطے؟ اوہ تینوں دس دیں، دس دیں۔ اچھا، اوہ کہندے وی بولو نہ وچ۔ پچھاں نوں ہو ماڑا جیہا۔ تھوڑا جیہا، تھوڑا جیہا۔ ہاں۔ بس، بس، زیادہ پا تا۔ کچھ نئیں، کھلار دے ساری پرات۔ لؤ جی، سیانے بندیاں دے ہتھیں کم کرا رہے آں۔ چاچا بوٹا پیڑے بنا بنا دے رہیا، ایہہ اپنا گالا لا رہیا تے ہیڈ ماسٹر اُتے کھلوتا۔ چلو جی۔ توں وٹا دے، گیڑا دے۔ بسم اللہ۔ چل آ بھائی۔ وٹا وی میں کہندا آپ ای دے لو۔ نئیں، نئیں۔ میں کہندا پٹھا دے رہیا میں وٹا۔ نئیں، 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 ٹھیک آ اوداں ای۔ ایداں؟ پہلاں اک پاسے کر کے دیکھ لے، دوئے پاسے۔ نئیں، دوئے پاسے نوں دے یار۔ دوئے نوں؟ پٹھا دے رہیا ہن سدھا۔ بوٹا صاحب، پیڑا لیاؤ۔ پیڑا لیاؤ، پیڑا لیاؤ۔ ہور پیڑا دیو جی اک۔ پیڑا دیو، چھیتی۔ آ کول رکھ لے ایتھے پھڑ۔ اچھا، وچ رکھ لا۔ وچ رکھ لا تے نال نال لائی جا سکا ہور۔ لؤ جی، اسیں تہانوں سیویاں دی ایسی شے بنا کے دکھاواں گے۔ اک واری سیویاں کڈھ لئیے، فیر سک جان گیاں۔ آٹا سخت کرو بھائی۔ آٹا سخت کر رہے آں، کر رہے آں، آٹا سخت کر رہے آں، منڈے نے بس ساڈے توں پہلاں۔ ایہہ میں گھما سدھا رہیا بھلا؟ ایہہ سانوں وی نئیں پتا۔ نئیں، غلط گھما رہیا یار۔ دوئے پاسے۔ دوئے نوں دیکھ لے، دوئے پاسے نوں دیکھ لے گھما کے۔ انج اے۔ کوئی شے نئیں۔ آؤگی، آؤگی۔ اگر گئے جائیں دے ہو۔ آٹا ای بہت نرم آ۔ آٹا بہت نرم۔ پھڑدی رہی مشین، پھڑ رہی۔ اک منٹ۔ ایہہ ہے کیہنوں؟ مشین پھڑدی رہی جی۔ آ گھمنا تاں ایداں، جداں ایداں ای۔ ایسا گھمنا۔ ایداں ای، ایداں ای، ایداں ای گھمنا۔ بابا، اوہ نا تھوڑا جیہا گوٹھیاں نال گانہہ نوں کرنا پینا ایداں۔ بھائی، گوٹھے نال ای کردے آں۔ تے ہن گوٹھے ودھا لئیے۔ چلو جی۔ لو جی۔ واہ، واہ۔ پھڑ ای نئیں رہی آٹے نوں۔ ہن گیا، ہن گیا، ہن گیا، گیا۔ گوٹھے نال، گوٹھے نال، ہاں، داب دے، گوٹھے دی داب دے۔ گوٹھے دی داب دے۔ لے، ہن بھارا ہویا جندرا۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ گوٹھے دی داب دے، گوٹھے دی داب دے۔ ٹر پیا، ٹر پیا کم۔ گوٹھے دی داب دے۔ گوٹھے دی داب دے۔ کر لوں گے۔ آ گیا، آ گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماما، میں کہندا سیانے ہتھیں توں گھما جندرا۔ نئیں۔ ہاں، چڑھ گیا سرکار نوں۔ آرام نال، آرام نال گیڑا دے نا۔ آرام نال دینا گیڑا۔ بگی، ایتھے آ جا۔ ہاں، ہاں۔ بگی نوں پھڑ کھا، ایہو جیہے تکڑے بندے نوں پھڑ۔ سیویں چیک کر، تھلے سیویں دیکھیں ذرا۔ اچھا، ماشاءاللہ، سیویاں آ گئیاں چاچا۔ ہاں جی، سیویاں انشاءاللہ آن گیاں جی، اللہ دے حکم نال۔ واہ بھائی واہ۔ سیویاں آن گیاں جناب، سیویاں آن گیاں۔ کوئی نئیں، کوئی نئیں، اوہ سک کے ہو جو۔ نئیں، ہلے نئیں۔ ٹھہر دے نا۔ نواں جندرا سی نا۔ نواں جندرا۔ پہلا پور فیر ایداں نکلنا۔ جگہ جان دے۔ زنگ زُنگ لگ جاندا۔ یار، سخت کری جا پیڑا یار۔ کیسی پرانی داستان آ جی چیتے کرائی۔ واہ، واہ، واہ۔ عثمان صاحب، تہاڈا سنگ ٹھیک ہویا؟ بہتر اگے نالوں۔ اچھا، آہ تسیں پھڑیو جی، آہ سپیکر عثمان صاحب ول نوں کریو۔ پیڑا بنا دے۔ ہاں جی جناب، جیویں کئی چیزاں ساڈے توں وسر گئیاں، اسیں چھڈ گئے اپنے پچھوکڑ نوں وی، ایویں ای کہ ٹٹے ہوئے پکھ ہو گئے آں۔ ٹٹے ہوئے پکھ ہو گئے آں، تیتھوں جو وکھ ہو گئے آں۔ ویلا کوئی نئیں وسن دا۔ چاچا بوٹا، کہ ویلا کوئی نئیں وسن دا، ساون دی اکھ ہو گئے آں۔ ویلا کوئی نئیں وسن دا، ساون دی اکھ ہو گئے آں۔ تے اج نئیں تے کل سک جاں گے۔ اج نئیں تے کل سک جاں گے، بوٹے توں وکھ ہو گئے آں۔ اج نئیں تے کل سک جاں گے، بوٹے توں وکھ ہو گئے آں تے نال ہواواں اڈدے پھردے۔ نال ہواواں اڈدے پھردے، گلیاں دے ککھ ہو گئے آں۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ گلیاں دے ککھ ہو گئے آں۔ عثمان صاحب جی، آہ تھلے ڈھیری لائی جاندا ماما، بیٹھا کی کردا وی آ؟ اوہناں نوں ٹٹ کے جیہڑی ڈگدی اے، ڈگن دے، اوہدا بنن دے، فیر اوہنوں توڑاں۔ اوہ تے ایہنوں نال نال اک واری کٹو۔ ضائع ہو رہی اپنی، ہوئی جان۔ بھائی، ایہنوں کٹو۔ ایہہ نرم آ بہت زیادہ۔ تاں ہی تاں کہندا، اج نہیں تے کل سک جاواں گے۔ بوٹے توں وکھ ہو گئے آں۔ مینوں دے نا۔ او نا نا، لے۔ اوہ کہندے ایویں کر کے پانی او ایہناں دیاں ساریاں وی نا نا من توں۔ اوہ تاں اکٹھیاں۔ نہیں، اوہ یار، پہلا پورا۔ توں تاں جو آٹا نرم اے۔ میری گل من لا، پہلا پورا۔ آٹا نہیں، آٹا نرم اے۔ اوہ گل ٹھیک آ اوہدی، ہن تاں ہی اوہ جڑ رہیاں۔ جڑ نہیں رہیاں۔ آپاں دوبارہ لا دینے آ، اوہ کیہڑے جا نہیں، اوہ تاں کامیاب نہیں ہوئیاں، اوہ تاں گچھا بن گیا۔ گچھا بن گیا، آٹا نرم آ نا اوہ۔ ہاں، اوہ تاں کوئی گل نہیں۔ آٹا ٹائٹ ہوئے گا تاں ہی علیحدہ علیحدہ۔ آٹا نہیں نا تھوڑا سخت۔ آٹا بہت سخت ہوندا۔ آٹا ہوندا اے سک مرورا۔ تسیں ایہہ گنھ تاں جلیبی والا آٹا۔ بوٹیا، ایداں نہ کر۔ ہاں جی۔ ایہنوں سارے نوں اکٹھا کر، اکٹھا کر ایہنوں۔ اکٹھے نہیں۔ یا سموسہ بن جوگا ایہدا۔ نہیں۔ تھوڑا تھوڑا جیہڑا سکا چھیتی پھڑ لیندا۔ سموسے تینوں کیہنے کیہا بنان نوں؟ نہیں، میں گل کردا وی آٹا تسیں ایہو جیہا بنا لیا۔ ہیں؟ رتا لال گڑ نکلیا۔ توں بچیاں نے بنایا اے، دیکھ۔ واہ بھئی واہ۔ عامر صاحب شاباش آ بھئی، سانول تینوں شاباش آ۔ ہاں جی، ہاں جی۔ زبیر صاحب شاباش آ تہانوں۔ زبیر دے رنگ تے۔ نہیں، لال سوہا گڑ آ جی، بہت سوہنا گڑ بن۔ ہاں جی، بسم اللہ جی۔ یار، تھوڑا جیہا پیڑا ہور بناؤ، سخت کری چلو تسیں بیٹھے بیٹھے۔ سخت فیر ہن کاہدا گنھیے؟ ایسے دا ہی، ایسے نوں کری جاؤ، ایہدے چ میدا پا لو ہور، میدا اپنے کول ہے جو۔ ہاں بھئی، تیرا کوئی بنیا بھار؟ ہاں۔ پھڑیا جاندی نیں؟ ہاں۔ ہاں، تر پئیاں، تر پئیاں۔ ماشاءاللہ۔ ہاں، سیمی نوں نا کلی کلی رہنا چاہیدا سی۔ ایہہ کلی کلی ہوؤگی سک کے۔ اوہ جد توں توڑیاں نا زاہد، توں ایداں کر کے پونجھ جیہیاں لئیاں، اتوں پونجھیاں اکٹھیاں ہو گئیاں۔ لیکن ویسے نرم بہت اے نا، آٹا ہن صحیح ہو رہیا ہن۔ میں دسدا تینوں کیویں توڑی دیاں، ہن میں دسوں گا تینوں۔ نال سکا لاؤ نا پہلے اتے۔ سکا لا جدوں بنائیاں سی آپاں۔ ہاں۔ کامیاب ہوئی۔ کیڈی سوہنیاں بنیاں سی۔ سکا لا کے توڑ۔ ایویں اک بازو ایویں لاندے، ایویں کر کے، ایویں کر کے لاندے۔ اوہ پہلا پور سی یار، کمی بیشی رہندی ہوندی۔ توڑ لواں ماما؟ اوہ تھلے ڈگی جا رہیاں۔ اوہ تھوڑی آن دے تھلے نیں، ہن نہیں۔ ہن نہیں۔ تھلے ہن کیہڑا آپاں ٹویا ماریا ہے؟ چل۔ ایہہ ایداں اپروں۔ ایداں نہیں توڑنی ہے۔ فڑائی فیر۔ چل، اوتھے پا کے۔ لے جا، لے جا۔ آپاں پائی آ۔ ایہہ تاں فیر جڑ گئیاں۔ ایہہ تاں فیر جڑ گئیاں۔ کدھر کپڑا؟ اوہ آٹا ہجے نرم آ بھائی، آٹا۔ آٹا ہی تھوڑا فیر آ، دیکھ لے، ایدھروں تاں آٹا نکل رہیا یار۔ جیہڑا گناہ جندے دا نہ کڈھو، آٹے دا کڈھو۔ ایہہ آ دے، ایہدے دھیان مار۔ ایہہ تاں کسیا نہیں ہویا، نٹ کسنا سی۔ نٹ تاں کسیا ہویا تہاڈا، نٹ کدوں ڈھلا تہاڈا؟ ہور ٹائٹ کر لو تھوڑا ویسے۔ ہور کر لا ٹائٹ۔ آٹا ویسے ہی آ، دیکھ نا میرا گٹھا کھبی جاندا، گٹھے دا کی کم کھبنا آٹے چ؟ نرم آ۔ ہاں، فیر بہت اکٹھیاں ہو گئیاں، اوہ تاں فیر اوہی بن گیا اوہدا جوڑا جیہا۔ اتوں تاں کلیاں کلیاں آ۔ اوہ دکھائیں، اوہ جیہڑیاں ہن پائیاں، اوہ وی اوداں ہی ہو گئیاں۔ ہاں۔ سک کے لہدا لہدا ہون گیاں۔ چاچا، توں آپ ایدھر آ۔ ایہہ منڈے کھنڈے آ، ایہناں نوں سمجھ نہیں لگدی۔ لے آٹا میں سخت کر دنا۔ گلاں نال کوئی نہیں ہونا، ایہہ تاں وی کر۔ تسیں تاں حیران جیہے ہو جاندے، چیز تہاڈے کول وی پئی اے سامنے، ہر شے دکھ رہی اے تہانوں۔ ایہہ فیر بہتا ہی پتلا گن بیٹھے آ۔ ہاں جی، ہاں جی، بہت، بہت۔ ایہہ ہونا چاہیدا لوہے ورگا۔ ہاں، سک مرورا جیہا ہوندا اے۔ تاں ہی فیر ایہہ ایتھے جڑدی نہیں سیمی۔ تاں ہی آٹا آئی جا رہیا نا باہر آ کے، آہ میدا باہر نکلی جاندا۔ جندرے چوں آٹا باہر آ رہیا جی۔ ہاں۔ مشین دی شاید پانی ہووے۔ آہ دیکھ نا، ایہہ دھکے نال دباؤنا پینا سی آپاں نوں۔ ایہہ ہن ایویں پولا پولا جاندا، دبائی جاندا، میرا انگوٹھا کھبی جاندا وچ۔ نمی سی نا، ہو سکدا ایہدے چ کوئی بہتری اے۔ نمی ہووے۔ بہتری اے، بہتری اے۔ کی کہندا بوٹے؟ کہندا وی مشین نویں آ تاں تھوڑا جیہا پتلا۔ میں کہیا وی نویں مشین آ، شاید ایہدے وچ اندر نمی ہووے رہ گئی مستری کولوں، بئی تاں پتلی آ کڈھ رہی اے۔ چل بئی، ہن چل۔ ہاں، ہاں، ہن بابا۔ ایہہ شونقی، ٹچکر کرتی اوہنے؟ ہیں؟ ٹچکر کرتی؟ ہاں، بوٹے۔ ہاں جی، کرتی۔ چل، دسے بوٹا نہیں آواز آؤندا جی۔ آواز نہیں آؤندی۔ ہاں، پر اللہ تعالیٰ آپاں نوں کامیاب کرنا۔ کامیاب کرنا۔ بوٹے دی دعاواں نال نہیں آپاں۔ سیویاں ٹٹ ٹٹ کے، ماما، سیوی ٹٹ کے ڈگنی نہیں چاہیدی تھلے۔ آٹے دی وجہ۔ آٹے دی وجہ بھائی جی ساری۔ ہن جیہڑا شوقی توں بنایا، کی کریے ہن؟ نہیں، ٹھیک نہیں، ایہہ مائیاں ہی بنان جاندیاں، ٹھیک چنگا تاں ہاں، اوہناں کول ہی آپاں ہن اگے نالوں ہویا نہیں چاچا بوٹے سخت؟ ہو جوگا، ہن بوٹا لگیا ہویا تاں ہے۔ تھوڑا سکا منگا۔ ایں کرو، میری گل سنو۔ ایتھے لیاؤ پلیٹ، اک بندہ پلیٹ ایتھے پھڑ کے رکھے، جیہڑی ڈگو گی نا ٹٹ کے، ماڑا جیہا پلیٹ نوں گھمائی جا، لہدا لہدا پئیاں رہن گیاں۔ اوسے طرح اوتھے ڈھیری کر دے پلیٹ۔ آہ تھالی پھڑ کوئی۔ آہ لگیا توڑن۔ سکیاں ہون نا، صحیح سکیاں، فیر پہلاں ہتھ ایتھے دیندے، اتلا ہتھ ایتھوں کردے، ایہدے بعد اتے ڈگ جاندیاں۔ فیر ہاں۔ ٹھیک ہے نا، یا تسیں ایویں کر دے، جڑ جاندیاں۔ جڑ جاندیاں۔ ایہہ تاں ہے۔ ایہہ تھوڑا تجربہ نہیں نا آپاں نوں۔ نہیں، نہیں، آہ اس تجربے دے توڑن دا تجربے دا رولا نہیں ہیگا۔ ایہہ صرف رولا آٹے دا ہی آ۔ ہن تھلے دیکھو، کچھ بہتر ہویا نا، تھلے وی الگ الگ گر رہی ہے ہن سیویاں۔ اوہ فیر اوہنوں ٹاکیاں کڈھ لئی اوہدیاں گچک دیاں۔ بابا شوقی، ہو گیا سخت آٹا؟ توں چل جی، توں بنا، توں چلائی چل۔ چلا توں، میں کر ہی رہیا نالوں نال۔ ایتھے لیا فیر، ایتھے لیا۔ لا لیا اپنا ہتھ۔ ماما، ایہنوں کریں مونہہ۔ دیکھو بھلا، لگ گئی نیڑے کہ گرم ایہہ ہیگی؟ نہیں، ایہہ تتی تاں ہے آ، کوئی چھری چھری کوئی شے دیو۔ آہ چھری تاں منگائیں بھج کے۔ نہ ہلا، گڑ بن جانا ایہنے۔ یار، ایہہ کھلارے سارے تے سی، ایہہ ڈھیریاں کیوں لگ ایہہ میں دسدا۔ تینوں میں کی کہیا سی وی ہتھ نہ بھروں اتے، توں اوہ کولے نہ ایہدا۔ بندے اک نے کیتی اکٹھی ایہہ۔ بندہ میں دس سکدا۔ اکٹھا کتھوں ہو گیا جی؟ اکٹھا چھری منگائیں چھیتی۔ اوہنے آپے ہی دستا، اوہنے آپے ہی دستا۔ ہیلو، میں کہیا اک بندے نے اکٹھی کیتی، بندہ میں دس سکدا، ہن بندہ آپ ہی بولے گا۔ آپ ہی بول پیا۔ ہاں۔ چور کی داڑھی میں اکٹھا کی کریا؟ آہ تل اکٹھے اتوں کیہنے کرے؟ نہیں، اوہ میں کھلارن لگیا فیر میں۔ ایدھروں آئیں، مورھے آئیں۔ کی کرن لگیا؟ کھلارن واں، ہاں، سارے تے کھلر جان گے۔ فیر؟ تے اوہ فیر تسیں کہیا وی نہ کھلارو، اسیں چھڈ تے کھلارنے۔ اوہ اکٹھے ہو گئے۔ اوہ اکٹھے ہو گئے۔ ہور لے، اک تھاں تے ڈھیری لا تی، کہندا اکٹھے نہیں ہوئے۔ آہ کی ہے؟ اوہ ایتھوں تاں ہلدے ہی نہیں۔ اوہ تاں اکو تھاں ڈھیری سی، ایہنوں لگیا سی کھلارن۔ ایہنوں کھلارن لگیا سی۔ تسیں کھلارن نہیں دے۔ بابا، اوہ ہجے وی نرم آ۔ ہجے وی نرم آ، ایہنوں پاسے رکھ یار، ہجے نرم آ۔ اتے رکھ دے، اتے منجے تے۔ پلیٹ کتھے آ؟ آہ دیو وی پلیٹ۔ آٹا۔ سٹ دے آٹا، ہاں، آہ آٹا پا فخر۔ او بئی آٹا دیکھ، چاچے بوٹے نے جگاڑ لا لیا، آٹا منگا لیا۔ چل جی، چل، چل، چل۔ آہ دئیں وی پلیٹ۔ مان صاحب، توں تریا رہو۔ ہاں جی، ہاں جی۔ ہو جاؤ گا، ہو جاؤ گا انشاءاللہ۔ تھوڑا جیہا پاسے نوں دور ہوئیں تھوڑا جیہا۔ ماما، ایتھے آئیں، توں اوس پاسے جائیں۔ تے ایہہ آ میدہ ایتھے سارا نہیں ہوندا۔ اچھا، نال کھڑدا نہیں۔ ہن کی کہندا سی وی ٹٹدیاں جیہڑیاں؟ ایہنوں کہندے آ جی لاہوری پڑا، جیہڑی ٹٹ گئی۔ مشین توں اونج باہر آئی جا رہیا سارا اتے۔ آہو، نرم آ۔ اوہ نٹ کسن والا یار، نرم کی، ہجے وی نرم ہی ہے۔ کس لو جی، کسن والا کس لو، تہانوں پتہ اس گل دا۔ اوئے مصطفیٰ، آہ نٹ کسنا اک۔ کوئی ہے نہیں کہ رینچ رونچ؟ رینچ لیا، رینچ لیا، رینچ۔ جنا مرضی ایہنوں لائی جا رہے آں آٹا آپاں، دوبارہ دوبارہ، فیر وی نرم ہی آ۔ اچھا، ایہناں نوں ہن پا منجے تے، دکھا دئیں وی ایہہ۔ آہ لے، آہ لے آٹا۔ لیا۔ آہ لے۔ آہ ہے۔ ہاں، کوئی فرق پیا؟ آہو، ایہہ کرنا۔ کی ہے کیتا؟ آٹا ہجے وی نرم آ۔ ہجے وی جڑ رہی ہے۔ چل۔ ایہہ تاں کھل جانی اے، ایہہ کوئی نہیں رولا سکیاں توں۔ اوہ کوئی نہیں مسئلہ ایڈا۔ نہیں، ہن جیہڑیاں آہ پئیاں، ایہہ کھل جانگیاں؟ آہ ایدھر دکھا رہے آں۔ کھل جانیاں۔ ہوئی بھاری۔ بہت۔ لا لا بابا شوقی، آہ صحیح نکلی۔ دوئے بندے نوں لا لا نال تے فیر۔ کوئی نہیں۔ ساہ ماما۔ نہیں، کوئی نہیں۔ نہیں، میں تاں تم سویر تک گھمانا، میں سویر تک گھمائی جاواں۔ اچھا۔ چلو کوئی نہیں۔ ہاں بھائی، پھڑی بنی سیویں؟ ہاں، کوئی نہیں۔ بنی نہیں؟ کوئی نہیں۔ ایہہ ہن تاں میں تہانوں وی رہیا ہے۔ ہاں؟ لے وی ایہناں نے چیڑ آیا نے جان سانوں لے جا لے۔ آہ، ایہناں نے چیڑ آلا۔ او کھلو جی۔ لے لے۔ گڑ نہ بن۔ بسم اللہ جی۔ بسم اللہ جی۔ لو جی، اگے نالوں حسن وی زیادہ آ رہیا۔ فیر ہن تینوں ٹائم وی زیادہ آ رہیا۔ ایہہ جیہڑی بوٹے صاحب نے ہوندے آ نا، آٹا بنا کے، اوہدے نال حسن وی زیادہ۔ لے وی ایہنے جانا، اوہ کہندا مینوں چیڑ دے دے، میں جانا۔ کسو فیر، کتھے آ؟ تل دواں، تل۔ آ وے کس وے۔ کس، کتھوں کسنا؟ کس۔ ایہہ آ۔ لے۔ ایہہ جندی نویں نمونے دی ہے۔ نہ، آہ گھے وچوں کڈھ لاں گے وچ رہے۔ کڈھ لا۔ وچ کہ کیوں سانوں منع کیتا ہے؟ اچھا۔ فیر جان کے لایا میں۔ نہیں، نہیں، جان کے۔ لے۔ آہ دکھاؤ جی وچ، کولی دکھاؤ۔ آہ گھے وچ دتا پا کے مامے نے۔ چیڑ بڑی سوہنی بنی آ، پر ہجے اوہ نہیں، کٹوتی نہیں ہوندی۔ آٹھ لین دے، آٹھ لین دے، آ جا توں ایدھر۔ ایہنوں ہتھ نہ لایو۔ پراں وی ہے۔ ہتھ نہ لایو۔ کوئی سمجھ نہیں آ رہی ہجے تاں۔ آٹا پتلا، آٹا پتلا، آٹا پتلا، اکو ہی گل دی سمجھ آئی۔ ہاں، کس دے، فل کس دے۔ آہ کف دے، جیہڑا آٹا نہ نکلے باہر۔ لے ہن آٹا نہیں نکلوگا تیرا۔ لے آہ تیرا لانبا لتھ گیا۔ چلو۔ ایہہ تاں برابر ہو گیا۔ ہاں، بس ٹھیک ہے۔ ہاں جی، چلاؤ۔ چلو جی، چلاؤ جی۔ بس، بس کر۔ بس کر، نٹ فری نہ ہو جائے۔ ہاں، ایہہ فری ہو جانا۔ بڑا بڑا کفنا پیا اوہنوں یار۔ ہاں۔ تاں ہی آٹا نکلدا سی۔ ہاں۔ لے بئی ہن سیمی ماما موٹی آ رہی آ۔ مشین وی بھاری۔ ہن جاندا نہیں، ہن چیڑھ لے لئی، کہندا سی میں جانا۔ ہاں، بس جا۔ پلیٹ دئیں، پلیٹ دئیں۔ کی وجہ جی، کیوں نہیں سیویاں پوریاں بن رہیاں؟ سیویاں تہاڈے چ ہی کر سکدا جناب، سیویاں۔ اسیں کوئی ٹونا ٹپ گئے آں بئی ایہہ ساڈا کم کامیاب نہیں ہو رہیا؟ ہو جاؤگا۔ اتھوں کٹ کے لچھا برابر جان دے نا۔ میں کہندا ایہہ سارا کم ہی جیہڑا پیچ ڈھلا سی، اوہدی وجہ سی، ہن سدھیاں آ رہیاں ساریاں۔ ہاں، ہن سیویاں آئیاں۔ آہ جندرا ڈھلا سی ماما، جندرا ڈھلا سی۔ توں جاندا نہیں ماما ہن۔ آہو، کہندا سی چیڑھ لے کے جانا۔ ایہنوں ہتھاں تے ہی رکھو تے بانہواں تے۔ اوہ دکھائیں جا رہیا، چیڑھ لے۔ ایویں اک ہتھ تھلے تے دوجے تے ایویں کر کے۔ ہتھاں تے وچھا کے رکھو۔ کداں؟ نہیں، نہیں، ایداں آہ دیکھ نا۔ چل پئے جی۔ اوہ کھلو جا، کھلو جا۔ تے اتوں ایویں توائی۔ میں دسدا۔ ایہدے اتے ایویں ڈگ جاندے۔ اچھا، چلو۔ توڑن دے اس منڈے نوں، توڑن دے جی۔ آہ دکھایو جی، آہ لگیا منڈا توڑن، پڑھیا لکھیا منڈا۔ توڑو۔ یا اللہ۔ یا اللہ۔ لے سیوی ہن صحیح آئی آ۔ واہ جی۔ ایہنوں کلی کلی وچھائیں، جے گچھا بنیا میں ناساں بھننیاں تیریاں۔ چل بئی چل جوانا، چل گیڑا دے۔ ایدھر عامر اوئے، عامر موٹا تازہ تکڑا۔ عامر موٹا تگڑا کہ روسی ٹریکٹر، روسی ٹریکٹر کتے تھکن لگا۔ اچھا۔ ہاں جی، کلی کلی آ۔ فرق پیا؟ اک جندرا ڈھلا سی، اک آٹا پتلا۔ ہن آٹا وی کسیا گیا، جندرا وی کسیا گیا۔ گم جہاز جا رہیا آ منڈیا، گم جہاز جا رہیا۔ گم جہاز۔ چلو جی، چلو۔ واہ بھئی واہ۔ ہن موٹی آ سیوی۔ مینوں تاں ایہہ لگا وی باقی ساری چیزاں سی، تہانوں توڑنی صحیح نہیں سی آ رہیاں، میں توڑیاں تے تاں صحیح آ۔ ہر کوئی کاریگری ہے۔ نہیں؟ نہیں، ٹھیک توڑیاں توں۔ ہاں۔ تڑائی اے فطرے ای آ۔ ہاں۔ تڑائی اے فطرے جیویں توں توڑی آ۔ ایہہ سیویاں وی پرویز کھاندے رہے آ کہ نہیں تسیں؟ ایہہ سکا کے ایہناں نوں نا لونا وی پکانا، مٹھا وی پکانا۔ ایہہ ساڈی دادی تے ساڈی والدہ جیہڑی نا، میں جیہڑا طریقہ آندا، تے اسیں اوہناں نوں دیکھیا ایویں کردے۔ ہائے ہائے۔ جڈا کو زبیر آ۔ اوہ ایہہ تے مشین چھوٹی جیہی آ، اوہ بڑی وڈی مشین ہوندی۔ اوہ جندرا ہونا اوہدا۔ اوہ مشین بڑی وڈی ہوندی۔ جیہڑے گھر دا ویہڑا کھلا سی، اوہدے چ مشترکہ لگدی سی آہ۔ ہاں، نہیں، ایہنوں جندرا کہندے آ۔ گھوڑی جیہڑی آ نا، اوہ وڈی تر پھر کے گھمائی دی۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ وی اس طرح ہی وڈی، تھوڑا وڈا سائز۔ تھوڑی وڈی ہوندی، لیکن اسیں ایہنوں گھوڑی سددے آں۔ اچھا، ایہہ وی گھوڑی آ، اوہ وی گھوڑی آ۔ ہاں، اوہ ایڈا وڈا گچھا نکلدا ایتھوں۔ آپاں جندری کہندے ایہنوں، کئی ایہنوں گھوڑی کہندے نیں، اپنی اپنی بولی ہر بندہ بولدا۔ اچھا، اچھا۔ تے اوہ کیویں پاؤندے سی؟ چارپائی نوں پٹھا کھڑا کر کے ٹیڈھا ایویں، چارپائی دے اتے اس طرح۔ ہاں، اوہ۔ کھڑیاں چ اس طرح، مطلب ایہنوں ایویں کھڑا کر کھڑی نہ کر لئیے۔ ہاں، فیر اوہدے اتے، اوہدی بانہہ دے اتے پائی جانی اے۔ ہیں؟ ایتھے ٹھیک اے۔ نہیں، نہیں، اوہ منجی جیہدے تے اوہ پا رہے۔ منجی تے کھڑی کر کے بنے، اوہ اگے رسی بنھنی سی آپاں۔ اوہ کرائیں یار، کھڑی کراؤ یار، پرویز کرائیں۔ اوہدے تے سکاؤنیاں تیاں، تسیں ایہہ چک لیندے آں یار۔ ہائے ہائے، جے اوس ٹائم the توں کیوں نہیں شوقی دسیا؟ نہیں کہیا، دسیا، تسیں کہیا وی نہیں، اسیں ایہہ بناؤنا گچھا۔ گچھا اسیں کی کرنا یار؟ تسیں آپ ایہہ گل کری، میں اٹھیا دو واری اس واسطے وی میں رسی بنھ کے دیواں ایہناں نوں۔ اوئے آہ سیویاں آ گئیاں ایدھر، چھیتی کریں، ٹیڈھی کر۔ توڑو۔ اوہ رسی دے اتے ٹنگین گیاں ایہہ اصل۔ جدوں تہاڈے گچھے والی آواز آئی، اسیں چپ کر گئے۔ ہاں جی۔ لے جاؤ جی۔ لا جی۔ لے جاؤ۔ عثمان آئی ہیں۔ کچھ نہیں۔ کچھ نہیں ہوندا۔ رسی ہے؟ ایہہ ایداں پا لو۔ آہ ویکھ، آہ ہن بنی نا سیوی۔ او یار، اوہ ڈگنیاں آئیاں، کھڑ جا۔ اوہو، تھلے کی لینا؟ ایہناں نوں ہن کی دسی جائیے؟ پکان جوگیاں، خدا دا نام۔ او یار، کھڑ جاؤ، کھڑ جاؤ، کھڑ جاؤ، کچھ نہیں ہوندا۔ ایتھوں کپڑا لیاؤ اک۔ بچا لو۔ کپڑا لیاؤ اک یار، کپڑا لیاؤ۔ اوہ کی کرنا؟ آہ کپڑا ہی آ۔ یار، ایتھے تھلے وچھا لیندے آں، تسیں ایداں دا نقصان جیہڑا کرنا، گرنا تاں ہے نہیں۔ فیر کوئی کپڑا ہی پھڑ لے یار کوئی۔ کپڑا وچھاؤ۔ لے جاؤ، ایہناں نوں وچ لنگھا لو۔ ایہہ کیہڑا؟ اصل پتہ کی اے، کپڑا وچھاؤ ایتھے۔ اوئے تھلے وچھاؤ ایتھے دو۔ ایتھے رسی بنھو۔ آہ گنڈھ جی سٹ دے۔ ایہدے تے وی آ جانی، ایہدے تے وی آ جانی۔ ہیں، رسی لیاؤ جی، کتھے آ؟ ایتھے رسی بنھ دئیے، ایتھے کپڑا وچھا دیو۔ اپنے کول جنا کٹ آ، ایتھے پوریاں آ جانیاں۔ توں صرف ہیٹھاں تھیلا وچھا لا۔ ایہہ لے، وچھ گیا۔ دو وچھاؤ۔ ہن رسی کوئی نہیں پاؤنی؟ رسی ایتھے پوریاں آ جانیاں، اینی تاں۔ چلو ٹھیک۔ آ جا۔ گالا لا۔ ہن کم نیڑے لگ گیا۔ لو جی، پکان جوگیاں اللہ کرے سانوں بچ جانگیاں۔ امید آ وی اونیاں کو کڈھ لاں گے اسیں۔ ایہہ اج نہیں آپاں پکاؤنی، ایہہ کل پکنی اے۔ اوہ میں کہندا وی پکان جوگیاں بنا تاں لئیے نا۔ ہاں، ایہہ کل۔ کل نوں ایہہ اج سکن گیاں، رات نوں فیر ایہہ سکن گیاں۔ سویرے ایہناں نوں بھناواں گے یا ایتھے آپ بھناں گے۔ بھن کے فیر ایہنوں آپاں پکاواں گے۔ رولے نا، منڈا انجان سی نا، اوہنوں آٹے دا ای نہیں سی پتا۔ اوہنوں پتا ای نہیں آٹا دا، ہاں۔ آٹا بریک کر دتا نا۔ آٹا نہیں چاچے بوٹے دے۔ بھن کے نا جی۔ ہاں جی۔ ہن آٹے دا ایہہ آ کاریگر بندے دا کم، ایہدا آٹا گنھنا۔ آٹا ہر چیز دا علیحدہ علیحدہ۔ نالے فیر ایہہ تھا میدہ۔ ایہہ سی میدہ۔ بس یا اوہنے پانی پایا نا جی، اوہ زیادہ پانی پے گیا منڈے کولوں تے آٹا ہو گیا زیادہ۔ مشینی میدہ، اوہ چکی دا میدہ سیویاں دا کہہ کے بنواؤنا پیندا۔ اچھا۔ ہاں جی۔ اوہ موٹا ہوندا؟ اوہ تھوڑا جیہا کہندے تاں سیٹ ہوندا۔ موٹا ہوندا۔ اچھا چاچا بوٹا، ایہہ میدے دیاں بندیاں، ہور کسے شے دیاں؟ ہاں، میدے دیاں۔ میدے نہیں، میدہ ای بندا اے۔ ایسے آٹے چوں میدہ مائیاں کڈھدیاں سی یار، ایسے چوں۔ کنک ای اپنی۔ تے کپڑے نال۔ بیسن دیاں یا کسے شے؟ نہیں، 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 نہیں۔ بننیاں ایہہ میدے دیاں۔ بیسن دیاں تاں کھنڈیاں جیہیاں بندیاں۔ اوہ کھنڈیاں بندیاں بیسن دیاں۔ لے، اوہ گولا جیہا وی لا دے پیا۔ لاؤں گا، سارے ای لاؤں گا، اک گولا کئیاں جی تے توڑ لواں۔ چلو توڑ لو۔ توڑ بئی، چل وے چل، چلی چل میرا بیٹا، جے تھک گیا تاں بندے ہور بتھیرے ویکھو۔ آ جا میرا پت، ایدھر آ جا کوئی۔ ایدھرلے پاسوں آ۔ ساہ دواؤ یار بگی نوں۔ خالد صاحب نے بہت اج محنت کری جی۔ کمزور جیہا منڈا ایویں۔ ہاں۔ مڑکا تے نہیں آیا؟ نہیں جی، کوئی۔ اج، ہاں جی۔ ہاں جی۔ آہ چیڑ دیو، اسیں کم تے آن توں بیٹھے آں یار۔ لے، اوہ چیڑ والے چیڑ منگی جاندے۔ چلو جی، آہ دیکھو جی۔ آہ بہت سوہنی سیویں بنی، موٹیاں وی تے۔ آ جاؤ، آ جاؤ۔ نہیں، نہیں، ایویں توڑ لینے۔ توڑن لگ گئے، ول آ گیا۔ پہلے دو لے، بہت سوہنا کم ہویا۔ بہت سوہنی، ہیٹھاں وی لڑ آ۔ جیہڑا ڈگو گی اوہدے توں چک لاں گے۔ ہاں، اوہدے توں چک لاں گے۔ اچھا، چھری دے، توں ہن کی کرنا؟ کوئی گل نہیں۔ آ جاؤ جی، ہن آہ کٹ لئیے۔ لؤ جی۔ لے کیک کٹو ہے۔ گچک بنی پئی اے۔ آہ چکی بھانڈے۔ بسم اللہ۔ بہت سوہنی خوشبو، بڑی سوہنی آ رہی اے۔ سالگرہ وی منا لو۔ Happy birthday. ایہہ تاں پرسوں نوں سکو گی۔ اوہ تہانوں میں اونج ای نہ پھڑا داں، کنی کنی لینی تسیں؟ یار، کھان والی آ جیویں، بڑی سوادی آ۔ فیر لے لو کچھ۔ چمچی ہے، چمچی نال اپنا کھائی جاؤ۔ آہو، ایہدا روڑے جیہے بنا لو فیر۔ ہن دسو تاں اوداں دی اوداں۔ ایہہ لے۔ لے اوداں، ایہہ لے۔ گھیو ویکھ کیویں چھٹے مارے۔ آہ پھڑ، دیکھ ایدھر۔ ایداں پھڑ جا۔ ایداں پھڑ جا۔ یار توں اُرے ای کھانی آ، توں لے کے جانی؟ ایہہ لے۔ لے کے جانی میں۔ میں تاں پہلے کھا لئی ہور۔ آہ لے لو روڑا، کیہنے لینا؟ لے۔ آہ دیکھو جی، ایداں روڑے بٹے بنا کے۔ نہیں، توں لے کتھے جانی اے؟ لے کے جانی، میرا کوئی گھر بار ای کوئی نہیں آ۔ باقیاں دے گھر بار ہے نہیں گے؟ تے باقی وی لے جاؤ۔ لے جاؤ بئی، لے جاؤ، جنے لے جانے۔ لے جاؤ جی، ایسے واسطے بنائی۔ دیسی گھیو دا ہے نا وچ۔ پا وی دیو۔ وچ ہتھ نہیں مارنا ہے، ایداں ای بنانی، کڈھنی ہے۔ پا دیو جی۔ لے سامان میں لے۔ کداں دی بنی؟ اوہ ایہدا لاہ لا اتوں۔ لے دے دے سامان۔ بندے کاہلے پے گئے جی، ایہہ بڑا سوہنا جم جانا سیگا ایہہ۔ او یار جما نہیں، جما کے کھا نہیں ہونا سی ایہہ۔ ہاں جی۔ جما کے کھا نہیں ہونا۔ گھرے لے جانا۔ ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ چیڑ تاں میں کہندا اج آہ گچک جیہڑی بنی اے نا، وادھو سارا۔ لؤ جی۔ لے، نیانیاں نوں کھلا جا۔ مہربانی سر، سرویا صاحب۔ جیوندے وسدے رہو۔ بہت سوہنی بنی جی۔ ہاں۔ تے ایسے واسطے میں سرویا صاحب نوں کہیا کوئی ساتھ دیو۔ نہیں، نہیں، ایہہ تحفہ جی، ایہہ بڑا تحفہ۔ لے جاؤ، لے جاؤ، فیر تتی تتی کھواؤ۔ ہاں جی؟ پلیٹ اک ہور منگاؤ۔ منگا لو، منگا لو۔ میں کیہڑا مل ویچ رہیا۔ ہیلو، اوہ پئی اوتھے تے میز تے۔ اوہ پھڑی۔ دو تن پئیاں۔ آ جی چاچے بوٹے نوں کھوانے آں تھوڑی جیہی ایداں۔ چاچا۔ ہاں جی۔ آہ چیڑ بنائی آ، ایداں نا گولا جیہا مونہہ چ پا لا۔ کیا بات اے، ماشاءاللہ۔ ایہہ گرم تاں نہیں یار؟ نہ، نہ، گرم کیوں؟ ہاں؟ توں ایداں گولا لاہ لا اتوں۔ ایداں لاہ لا چھری توں۔ گرم، گرم؟ نہیں۔ بس ٹھیک اے، پا لا۔ چل، چل، چل۔ ایدھر آؤ بئی، وٹڑ آئے، کدھر گئے؟ گلی نوں۔ واہ، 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 واہ۔ ارے، ہمیں 1 منٹ ایتھے۔ کھا لو، کھا لو۔ اج تھوڑی پا کے دے۔ سواد ای بڑی اے۔ ہاں، بہت وادھو کم آ۔ ایہہ نرم کیتی اے دیسی گھیو نے۔ دیسی گھیو نے کیتی۔ نہیں تے ایہہ ہارڈ ہو جانی سی بہت زیادہ۔ ہاں، ایس پکی لوہے ورگی بن جانی۔ اوہ سیویاں وی کوئی توڑ لو۔ ایہدا ڈھگ لگ گئے تھلے۔ آہ سیویاں دا توڑو کوئی۔ توں دسنا وی توڑو کہ کی کرنا وی؟ میں اپنا کم کر توں اپنا، توں دس۔ اوہ سیویاں توڑو یار۔ او کھلو جا، توں نہ توڑیں۔ توں نہ توڑیں، آ یار، کدھر گیا منڈا؟ میں توڑدا، میں توڑدا جی، توڑدا۔ دس تاں سہی اوہناں نوں وی سیویاں توڑو۔ یار، میں او کھلوئیں میرا۔ میں تاں اپنے کم نوں لگیا ہویا، میں اپنے ولوں۔ واہ بئی واہ، واہ بئی واہ۔ ہن بنیاں سیویاں۔ صحیح ہن بنیا۔ لے، ہن کلی کلی۔ آ دکھا ایس پاسے لمبی کنی بنی، اودھر تاں نہیں، ایدھر دیکھ کتھے تک گئی۔ او دے دے، دے دے، بہت لمبی سیویں بنی۔ کی آ؟ انج کر، لے۔ توں ایہنوں لے جا نا، تھوڑی جیہی امی نوں وی دکھا دے۔ چاچا۔ اوئے، تھوڑا جیہا گچھا آ جاؤگا، سروہا صاحب، آ تھوڑی جیہی چیڑ۔ آ بابے دی چیڑ۔ اوئے، ایہدے چ لیا بھائی تھوڑی جیہی۔ آ بابے نوں شوقی دا ہی کہندا مینوں۔ لو جی، جداں جداں چیڑ ونڈی آ نا، سارے اللہ تیری یاری نکل گئے، رہ گئے ہن اسیں کم والے بندے۔ چاچا بوٹے۔ ہاں جی۔ ہن دس اج کی بیتی ہے تے کی گل؟ یار، بیتنی کی سی؟ ہاں۔ اج نا، ہاں۔ اوہ سیانے کہندے نیں وی کدی کدی نا کوئی نہ کوئی بندہ ایداں دا متھے لگ جاندا، ہاں۔ تے سارا دن بندے دے پیر ہی نہیں لگدے زمین نال۔ ہاں۔ اوہ پتہ نہیں سویرے میں اٹھیا، کیہڑا متھے اج لگ گیا۔ اج سارا دن پیر ہی نہیں لگیا۔ اچھا، نہیں توں مینوں تاں ایہہ توں کہیا سی وی میں تڑکے کنڈے تے چلیا گنے لے کے۔ گل سدھی سدھی جیہی آ۔ اوہ میں جدوں آیا نا گھر، ہاں ہاں۔ گھر آ کے میں اوہ دوائی کھائی، دوائی کھا کے نا لگ گیا چاہ پین۔ نیانے کہندے وی ابو روٹی لیائیے؟ میں کہیا نہیں یار، روٹی نہیں کھانی ہجے میں۔ اچھا۔ تسیں چاہ دا پیالہ مینوں اک دیو، میں چاہ پی کے نا فیر 10 منٹ ٹھہر کے روٹی کھاواں گے۔ اچھا۔ چلو کہ ٹھیک آ، اوہناں مینوں چاہ دے دتی۔ امر، آ سیویاں توڑ۔ اوہ چاہ پی لئی میں، چاہ پی کے ہجے میں بیٹھا ہی آں، اودھروں ڈرائیور the phone چلا گیا۔ ہاں۔ اوہ کہندا وی چاچا آپاں نا، ہاں۔ ٹرالی لے کے میں آؤنا تے گنے لد کے نا تے آپاں چھڈ آئیے۔ ہاں ہاں۔ میں کہیا ٹھیک ہو گیا۔ ہاں ہاں۔ میں کہیا وی ٹھیک آ۔ ہاں، چک لے ذرا چا، کھلار کے پائیں۔ اچھا۔ اوہ اوہنے کوئی گھنٹہ ڈیڑھ کو لا تا آؤندے آؤندے نیں۔ ہاں ہاں۔ اوہ آ گیا، جدوں آیا اسیں گنے گنے لدے، گنے لد کے نا تے ٹرالی لے کے چلے گئے اوتھے۔ ہاں ہاں۔ جدوں کنڈے تے گئے، اوتھے اگے رش بڑا۔ ہاں۔ اوہ رش بڑا اوتھے، تے فیر گھنٹہ ڈیڑھ دا دیکھیا، اوہ 1، 1:30 وج گیا۔ اوہ کھلاریں تھوڑیاں جیہیاں اکٹھیاں کرتیاں۔ فیر بھکھ وی لگی ہوئی۔ کی ہویا جی؟ توں گھرے وڑیا ہی نہیں جا کے۔ اوہ گھر میں کی لے، فیر اوہ کنڈے تے سی، ہاں۔ یا گنے لدے مربیوں۔ ہائے ہائے۔ گھر تاں میں گیا ہی نہیں فیر۔ توں تاں خراب ہویا۔ خراب ہویا بہت۔ اوہ میں فیر اوتھوں نا تھوڑا جیہا سٹی بس۔ اوہ کنڈے تے اوہ پتا پوتا کریا، اوتھے ہوٹل وی نیڑے کوئی نہ، اک ہوٹل ٹٹا جیہا چاہ والا۔ ہاں۔ اوتھوں فیر میں چاہ دا پیالہ فیر پی لیا۔ ہاں، نرنے کالجے۔ ہور فیر اتوں پانی the glass میں پی لیا۔ میں کہیا ایداں ہی گزارا کردے آں۔ اوہ کوئی نہ جی، مڑ کے نا، اوہ اوہناں نوں کہہ کوہ کے نا، ترلا ترلا کر کے تے میں ٹرالی لوائی نال۔ اوہناں نے گنے لاہ لئے۔ اوہ ڈرائیور میرا کہندا وی یار چاچا، ایتھے نا گنے لہوا لویں تے میں بھج کے سمندریوں ہو آواں۔ ہاں۔ اوہ میں تاں فیر پھس گیا۔ ہاں۔ اوہ گنے گنے جدوں لہوا لئے، مڑ کے فون کیتا، اوہ فیر منڈے the phone بند سی۔ ہاں ہاں۔ اوہ جدوں فون بند سی، اوہ رابطہ وی نہ ہووے۔ ہن نہ تاں میں ٹریکٹر اوتھے چھڈن جوگا، نہ موٹر سائیکل چھڈن جوگا۔ میں کہیا ہن میں کیہڑی شے لجاواں تے چھڈاں کیہڑی؟ ہاں۔ اوہ فیر میں گھر منڈے نوں فون کیتا، عثمان نوں۔ ہاں۔ اوہنوں میں کہیا، یار، ایداں ایداں کر کے میں تے ایتھے پھسیا آں، میرے کول ٹریکٹر وی آ تے موٹر سائیکل وی آ۔ تے اوہ منڈے نال رابطہ کر، ڈرائیور نال، اوہنوں کہو وی ہن یار چھیتی آ۔ اوہنے رابطہ کریا، نمبر ہور کولوں لیا، لے کے رابطہ کر کے فیر اوہنے مینوں دسیا۔ اچھا۔ وی ہن ڈرائیور کہندا وی سمندریوں اسیں آ رہے آں۔ فیر آ کے لا۔ تے اسیں آ کے ٹریکٹر لے آواں گے، توں موٹر سائیکل لے کے تے چلا جا۔ ہاں۔ آ اوتھوں آ ہن موٹر سائیکل بھجایا تے تاں میں تہاڈے کول اپڑیا۔ اوہو۔ ہور؟ میں تاں پچھ کے پھس گیا۔ پھس گیا۔ گل لمی، اوہ پتہ کی، فیر جیہڑا بندہ اج خراب ہو گیا نا، نرنے کالجے، کھادا پیتا کوئی نہیں، چاہ پی پی اندر ساڑی گیا۔ اندر ساڑی گیا اوتھے۔ تے ٹیلی فون نوں یار چٹنا، ٹیلی فون توں کر مینوں کدے۔ ایتھے نا عثمان صاحب اپنے ویاہ دی تیاریاں وچ سیگے، تڑکے آپاں تاں ٹریکٹر لا کے نا، ہاں۔ سیبے نوں وی نہیں ڈیکیا۔ ہاں۔ راب دیاں دو پتاں کڈھیاں۔ اچھا۔ مڑ کے ڈرمیاں دو، ایداں ہی ہوئی؟ ہاں جی، ہاں جی۔ روہ دیاں دو ڈرمیاں کڈھ کے پھڑائیاں۔ ہاں، میں کہیا جد آن گے سارے فیر گل بات کر لاں گے۔ بوٹے صاحب نے کہیا سی تن پتاں پکاؤنی۔ ہاں۔ اسیں تن پکا تن۔ نہیں، چنگا کریا، تن یار گنے نیڑے لگ گئے، اللہ کل دی دیہاڑی دیاں فیر۔ بس کل نوں آپاں مکا دینے ان شاء اللہ۔ اسیں اکٹھے کر بیٹھے نا، اکٹھے چھل بیٹھے گنے۔ تے ہن ہولی ہولی اونے کو لاواں گے جنے کو اسیں پیننے۔ ہاں۔ اکٹھے لے بیٹھے۔ آ تاں ہی ساڈا ہن گڑ خراب ہو رہیا، کدی لال آ، کدی پیلا، کداں دا، کدی کداں دا۔ ساڈا نا گڑ سیٹ نہیں ہو رہیا۔ ایتھوں توڑو جی، ایتھوں۔ ہاں، کھچ لا، کھچ لا۔ رکھ کے، چلو توڑ لیا۔ سر گھٹ نہ، سر نہ گھٹ، تاں جڑ جانی آ۔ ہولی جیہی پا کے کلی کلی۔ ایہہ ایداں ہتھ مار کے توڑی دا، جیویں داتی دا جھٹکا ماری دا۔ ہاں۔ چل بئی، چل بئی، چل امر، توں ہتھ لا یار۔ کھلار دے، کھلار دے۔ اوہدے نالوں زیادہ زور جیہڑا سیگا، ہاں۔ ہن آٹے نے لوا تا۔ ہاں، نا مینوں تاں پتہ نئیں توں اینا کھپیا ہویا، مینوں کی لوڑ سیگی، میں اوہ آٹا پتلا، آٹا آؤندیاں نوں آہ پتلا کر کے رکھیا آ۔ رمبے نال کھپدا رہیا، ایہنے کہیا جے رمبا چھڈ، چھیتی کر۔ ہاں۔ چلا جا۔ یار میں کی کراں، مینوں دسو نا میں کی کراں؟ بابیاں بنا بکریاں نئیں چردیاں۔ تے میں کہنا وی اوہ سیانے ہتھیں جیہڑا کم آ نا، اوہ کم آ۔ ہن بکریاں آپے نئیں چردیاں، اوہ گڑ سیرے دا اسیں بناؤنا سی، تسیں نئیں۔ ہن جیہڑا راب دا گڑ سویرے کڈھیا شونکی نے، اوہ ہن آپاں کڈھ سکدے ہور کوئی بندہ؟ اوہ راب دا ہی کڈھ سکدا، ایہہ گل۔ اچھا جی، ساڈے کول سیویاں تسیں دیکھو، دکھا دیو جی، منجی دے اتے ہو گئیاں لک رے پکان جوگیاں۔ آہ آٹا وی اسیں ایداں ہی کڈھ لاں گے جیویں اسیں ہور کڈھیا۔ ساڈے تے اعتبار کریو، اسیں کڈھ لاں گے تے تسیں آپدا آرام کرو۔ ہاں جی۔ ہیں، فلم ایتھے مکا دئیے۔ مکا دئیے؟ شام ہو گئی۔ ہاں، آپاں چلو ٹھیک۔ ہتھوں ہتھ کہہ دئیے، فیر ایڈی لمبی فلم، بندے کہندے بعضے ٹائم تسیں بہتی لمبی کر دیندے۔ نئیں، نئیں، ٹھیک ہو۔ گلاں تاں مکدیاں نئیں۔ تے جیوندے وسدے رہو، جتھے رہو، رب تہانوں سکھی رکھے۔ تے سانوں وی دعاواں چ یاد رکھیا کرو۔ ایہہ ساریاں توں وڈا تحفہ، ایہدے تے خرچہ کوئی نئیں آندا، اک دوئے نوں دعاواں دیندے رہو۔ ہاں، جیوندے وسدے رہو، بڑی مہربانی۔ دب لو جی بٹن۔